اللہ اللہ امام الانبیاء علیہ السلام نے عظیم ذات غلام ٹائم نے میرے آقا حسین کے میرے نانے دے روزے تے حاضری پیش کی تھی. میرے آقا نے پاک تشریف گھن کے فرمایا مانگی رخصت رات جمعے دی ہے تیرے شہر تو جھوک لڑائی بہنا تیرے روزے پاک دی چھات لے 55 سال نبھائی بہنا تیری شریعت پاک بچاون کیتے نانا تے تھل پیندے مال وی چائی بہنا آسفر جلال والے سیاہ ایک تھی بیمار ٹکائی بہنا. اور درد والے جملے سنے اخلاق والے بیٹھے ہو خصوصاً دھیاں والے بیٹھے ہو آدھی بیمار بہن بھی نال میرے آقا حسین نانے دے روزے تجھے میرے بار آئے میری سین رو کیا دی ویرا آخری سلام اماں دے روزے تے جامے آئے یہ میرے بہن بھیرا ادھی رات آئے لائے اماں دے روزے تے آئے نے میرے آقا حسین ماں دے قدمالے پاسوں بیٹھے نے سیدہ زینب پاک اماں دے سر والے پاسوں موجود ہے میرے بیٹھیاں کیا آپ فرمائیں دے بیٹھیاں اے اماں ذرا کھول کفن تے آج